کو نہ محبت دی گل کراں پیار دی گل کراں ذرا ہے لقب صدیق عتیق اصلاں تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول بغیندا محبوب دے پہلے یار دا تین شان سنیندا محبوب دے پہلے یار دا تین شان سنیندا نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو ریتین تو سب کچھ واردا ریتین تو سب کچھ واردا آج قرض دہندہ محبوب دے پہلے یار دا تین شان سنیندا ایک کھل سائیں دے کل زار دا خوشبو وردیندا حدیث پاک سنو ذرا آج بھی دنیا دے اندر کئیاں نو صدیق نبی پاک نال ستا بارا نہیں کھاندا کعبہ دے رب دی قسم جدوں میرے پیغمبر اٹھن گے حدیث پاک دا نام ہے نبی پاک فرماتے سب تو پہلے میری قبر پھٹے گی پھر میرے ابو بکر دی قبر پھٹے گی پھر میری عمر دی قبر پھٹے گی اسی کٹھے اٹھاں گے بقی دے اندر جاواں گے پھر بقی والی اٹھن گے نبی پاک فرماتے نے سدھے حوض کوثر تے جاواں گے ابو بکر صدیق نبی پاک علیہ السلام دے نال لیٹیا نال اٹھے گا حوض کوثر تے نال جائے گا یہ حدیث پاک دا میں انج ترجمہ کرنا چاہنا رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا ایک مران پھر کیا رل روزیوں باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول مال دلدار دا اسی کول مال دلدار دا توری مول نسیندا ایک کھل سائیں دے کل زار دا خوشبو وردیندا حضرات توجہ کرنا کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ اگر میں امام دی گل کراں ابو بکر و ہستی ہے جن نے دور جہلیت دے اندر بھی کدے شرک نہیں کیتا کلمہ پڑھن تو پہلے بھی اللہ دے نام بغاوت نہیں کیتی کلمہ پڑھن تو پہلے بھی میرا ابو بکر توحید والا توحید والا کلمہ پڑھن تو پہلے ایک دن باپ کا ہوا کہتا پتر ہے آج جڑے بت نے نا انہاں تے ذرا خیال کری میں کم جانا سیکھے پر کہندے نے اچھا بھائی بخاری دی حاشیت اندر داؤد راضی روایت نقل کیتی ہے فرماتے ٹھیک ہے بھائی جدو چلے گئے نا صدیق اکبر بتاں نوں مخاطب کر کے کہندے نے الا تاکلون تواڈے سامنے کھانے لگے نے کھاندے کیوں نہیں جے بتاں نوں کیا نے تواڈے سامنے کھانے لگے نے کھانے کھاندے نے بولتے نہیں مسلمان روٹی جو کہ پھرنا جمعرات نوں دینی ہے گی اگے پیچھے روٹی کی تو کھاندے نے قبرانے دسو جیسا مزاج ساڈا بن گیا ہے جنوں اپنے ہتھی دفنایا ایک کفن دیتا ہے مڑا میں مٹی تھلے پائے انہوں بلاندے رہے جدوں فوت ہو گیا نہ بولیا نہ ویندا ہے جدوں مڑا میں مٹی تھلے چلا گیا ادوں کہندے نے جمعرات دی روٹی لے کے آؤ گل سمجھیے جے تے بندہ کہے نا میں پورا ہفتہ روٹی دیاں گا پھر سمجھ آندی بھی ہو سکتا کھاندے ہی ہون گے ایڈی نا انصافی بھی ہفتے نوں ترساؤ جمعے نوں ترساؤ اتوار نوں ترساؤ سوموار نوں ترساؤ منگل نوں ترساؤ بدھ نوں ترساؤ جمعرات نوں جو روٹی آ رہی ہے یہ مزاج ہے اور یہ دین ہے یہ شریعت ہے صدیق اکبر بتاں دے سامنے کھانے لگے کوئی کھاندے نہیں جے اچھا تہاڈا نہیں پروگرام کھان دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار صدیق اکبر فرماتے نے مینوں کپڑے چاہیے نے میرے کپڑیاں دا انتظام کر دیو
نہ کپڑیاں دا انتظام، نہ کھا سکتے نے نہ پی سکتے نے۔ صدیق اکبر فرماتے نے جے تساں ساڈے تے سکا پار ہی رکھنا ہے تے میں پار لا دینا چاہنا۔ صدیق اکبر نے انہاں بتاں نوں توڑ دیتا، مروڑ دیتا، بھن دیتا۔ جدوں باپ آیا تے کہن لگا ابو بکر ہے کی ہنیر مارے؟ فرماتے نے ابا جی جڑے اپنی حفاظت نہیں کر سکتے کیویں معبود بن سکدے نے، کیویں الہ بن سکدے نے؟ باپ نے ابو بکر دی چوڑی پکڑ لی، ماں دے کول لے گیا تے ماں نوں کہن لگے حضرت صدیق اکبر دی والدہ ام رومان نوں کہندا ہے دا کم ویکھ لے ابو بکر دا، میرے علاواں دی توہین کرتی ہے، مار کٹتا ہے، برباد کر کے رکھ دیتا ہے۔ حضرت صدیق اکبر کہندے نے فرمان لگے ابو جی تسی میرے نال گل نہ کرو، جنہاں نوں ماریا ہے انہاں نوں اختیار ہے میرے کولوں بدلہ لے لین۔ تسی ابا جی کانوں لڑدے ہو؟ جنہاں نوں ماریا انہاں کو مینوں مار لین، کام برابر۔ اے توحید سمجھانی سی توحید۔ ابو قحافہ کہندا ہے بیٹا تینوں پتہ ہے آڑے پھوڑے نے، اے بولدے نہیں، یہ آڑے پھوڑے نے بدلہ نہیں لیندے، جے کوئی لتر مار جائے تے ہاتھ نہیں چک دے، جے کوئی لتاں پن جائے تے انہوں جواب نہیں دیندے۔ ابو بکر صدیق فرماتے نے ابا جی بیکار نے، او دے در تے آؤ، او دے سامنے زمین نیاز چکاؤ، لا تاخذہ سنۃ ولا نوم، جڑا کھاندا بھی نہیں پیندا بھی نہیں، جڑا سوندا بھی نہیں، جنوں اونگ بھی نہیں آندی، ساری کائنات دا معبود ہے۔ اللہ پاک نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ یعنی بچپن کے اندر اسلام تو پہلے توحید والے، فطرت والے، انصاف والے، عدل والے، اور سنو صدیق اکبر دی سیرت کے اندر میرے ابو بکر نے کلمہ پڑھن تو پہلے کدے زنا نہیں کیتا، میرے ابو بکر نے کدے شراب نہیں پیتی، میرے ابو بکر نے کدے جھوٹ نہیں بولیا۔ احمد میں اللہ پاک فرماتے نے محبوب جی یہودی تواڈے بلا کے جڑی گل سناندے پئے نے، یہودی جھوٹے نے، عائشہ دا بابا صدیق ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ سچے نے توجہ کرنا ذرا۔ نبی پاک فرماتے ہیں ابو بکر تیاری کر لے، اللہ کریم نے تیرا نام لیا، صدیق اکبر تیاری کر لیے۔ اے نہیں کیا محبوب جی میرے بچے رول جان گے، بیٹیاں رول جان گیا، اسماء جیسیاں رول جان گیا، میرا بیٹا عبد الرحمن محمد بن ابی بکر میرے معصوم بیٹے رول جان گئے۔ ادھر فرمان نبی آیا، پیغام نبی آیا، اعلان نبی ہویا ہے۔ ابو بکر فرماتے ہیں محبوب جی میری حاضر آقا جانے، جد جان کراں قربان۔ ایک بار پھر کر جان مال جنہوں اللہ توفیق دے نا وہ خرچ کرتا ہے۔ کئیاں کو بڑی دولت ہوندی ہے ککھ نہیں خرچ کرتا، کئیاں کو کچھ نہیں ہوندا پھر بھی خرچ کرتا۔ انہاں کو اللہ نے جو دیتا ہے وہ بھی اللہ دے رستے ہی دیندے نے، وہ سانو تے اللہ سب کچھ دیتا ہے۔ جدو نبی پاک نے ابو بکر نو کہا نا کہ اسلام نے تیری دولت چاہیے، مال چاہیے، ابو بکر گھر دا سارا سامان ہی لے کے چلا گیا۔ جان کائنات کے اندر کسی نبی دے منن والے نے جدا کردار ادا کیا۔ اے میں نہیں رب کیا کردار دا بھی سچا ہے، زبان دا بھی سچا ہے۔ اور لکھیا ہے سیرت نگارہ نے دیوار تے ہاتھ مارتے پے نے، آواز ابو بکر خیر تے آندے نے تے سوئی ایسی میں جانا سوئی بھی نہ رہ جے وہ محمد دے حکم تے جا کے میں قربان کر۔ اے جے کردار آج لوگی کے تیرے چاند کھجوران دے درخت سن باغے فتق دے، نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ۔ ابو بکر نے ہوتے بات دیانتی کی تھی، جن نے سب کچھ لٹاتا، مکہ دا سب تکڑا تاجر سی، محمد پاک دی وفات دے اندر سب کچھ قربان کرتا، وہ دو چار کھجوران دے درختہ جو روٹی کرتا ہے۔ جدو میرے رب نے انہوں صدیق کیا، جدو محمد پاک نے صدیق کیا، جدو اللہ پاک نے قرآن پاک دے اندر انہوں نام لے کے صحابی کیا، رب نو پتا نہیں ابو بکر کون ہے۔ ایک قید دے اندر اللہ نے 8 مرتبہ ابو بکر دا نام لے، 8 مرتبہ 8۔
یہ شرف بھی صرف ابو بکر صدیق. ایک آیت کے اندر اللہ نے 8 گنا ذکر کیتا ہے ابو بکر کا. خدا دی قسم کیسا میرے محمد دا وفادار ہے. جو قرآن پڑھیے تے قرآن کی محمد دے نام، جی حدیث پڑھی حضور کہنا انا ابو بکر، میں تے ابو بکر. جی جنت جان تے حضور فرما دے میں تے میرا ابو بکر. حوض کوثر ہوئے حضور فرما دے میں سجے پاس سے میرا ابو بکر. اگر اللہ میں حکم دیندہ اپنا جگری یار بنا لَتَّخَذْتُ ابو بکر خلیلا، میں ابو بکر نو اپنا خلیل یار بنا لینا. حاجے بھی نہیں سمجھ ہوندی ابو بکر کون ہے. ابو بکر وہ ہستی ہے جنہیں ماں باپ بیوی بچے مال و دولت محمد دے اشاریاں تے قربان کرتا. اور جدو ساری دنیا دشمن سی ابو بکر محمد دے نال سی. خدا دی قسم ہے. اور سوکھیاں بیلیاں دے کئی بیلی ہوندے. پورا بندہ پائی نسلی ہوندا ہے جڑا اوکھے ویلے دا یار ہوئے. تنگی دا، تکلیف دا، دشمن دے روب دا. ابو بکر دے گلے چ صافہ پا کے لٹایا گیا، پرواہ نہیں کی. ابو بکر نو کہن لگے نو کٹ دیو. دیس نکالا دیتا کہ ابو بکر فرما دے نے میں نو قبول ہے پر محمد کریم نہ بے وفائی قبول ہے. وہ دے ابن تو گناہ نے کہا ابو بکر نو کٹ دے پیو. ہے وہ بھی کافر سے. انہیں کہا ابو بکر نو کٹ دے پیو. جے ابو بکر نو کٹ دیو تے مکے چ بندہ کڑا رہے گا. ایک کافر نے کنے کیا اللہ کرے ساڑھے مسلمانوں نو سمجھ آ جائے گا. کہہ لگے ابو بکر نو کٹ دئیے پیچھے مکے چ بندہ کیڑا ہے جڑا غریباں دے کام ہوندا ہے، دکھیاں دا سہارا ہے، ماڑیاں دا پار چاہندا ہے. وَتُعِينُ عَلَىٰ نَوَائِبِ الْحَقِّ. اس ابو بکر دے تسی کٹن دا پروگرام بنایا. ابو بکر میرے گھر رہے گا، میری امان دے رہے گا. پہلے مینوں مارو گے پھر ابو بکر دا نقصان کرو. یہ ہستی ہے صدیق اکبر. کہہ دو رضی اللہ، پھر کہہ دو رضی اللہ. خدا دی قسم ہے اگر جبریل نوری ملائکہ دا سردار جا کے موڑ تو واپس آئے ابو بکر توڑ دا ساتھی. ایک دن بھی پیچھے رہا. صرف بستر دی گل کرنا بڑی شان ہے. بڑی شان ہے. جس بستر تے میرا حیدر کرام لیٹا بڑی شان. بستر بھی شان والا ہے تے لیٹن والا بھی. تے جدی گودی محمد دا بستر گودی کیا عظمت ہوئے گی. جدی گود دے اندر میرے محبوب آرام کرتے. سبحان اللہ. گھرانہ ہی آلہ ہے. گھرانہ ہی آلہ ہے. جب بیٹی دی گل ہے ادو بھی قرآن آئے. ابو بکر دی گل ہے گواہیاں رب دے. بڑیاں ہستیاں نے صحابہ پر جدو کسے صحابی دی عزت دا مسئلہ بندا ہے تے نبی پاک فیصلہ کر دے نے ابو بکر دے گھر دی گل ہے. اللہ قرآن آپ نازل کر دے. کہہ دو رضی اللہ تعالی. سرکار مدینہ جناب محمد الرسول اللہ. ذرا محبت نہ ذوق نہ نبی پاک علیہ السلام دی ذات تے درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرن والو توجہ کرنا. ذرا میں صدیق اکبر دی عظمت دی گل کردا پیا، پیار دی گل کردا پیا. جدوں میرے پیغمبر نے حکم دیتا تے آرڈر دیتا تے صدیق نے جواب دے اندر کیا میری حاضر آقا جانے جد جان کراں قربان. میرے بس وچ نہیں نکاری ساڈی ازلاں تو ہے یاری. ہجرت دی منزل بھاری ساڈی ازلاں تو ہے یاری. اور
انج صدیق اکبر نال نبی پاک علیہ السلام دے جا رہے نے پورا خاندان رازدان ہے نبی پاک علیہ السلام چلے ادھر توجہ کرنا نظر آؤ مکہ پاک دی سرزمین پتھریلی زمین ہے آج تے اللہ نے لہراں پیراں رونقاں لائیاں نے نبی پاک علیہ السلام دے ریشم ملائم تلیاں پھل گلاب کلیاں نبی پاک علیہ السلام دے قدماں مبارکاں دے ورم پہ گئے ابو بکر صدیق کہندے نے محبوب جی تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ میں تواڈی سواریاں تسی سوار بن جاؤ ابو بکر سوار بن جاؤ میرا صدیق اکبر دے کندھیاں تے نبی پاک علیہ السلام سوار ہو گئے نے کعبہ دے رب دی قسم نوریاں دے ملائکہ نوریاں دے سردار جبریل دے 600 پر نے لیکن نبوت دا پار نہیں چک سکیا اللہ پاک نے شرف صدیق نو دیتا ہے کندھے صدیق دے نے پار محمد کریم دائے صلی اللہ علیہ وسلم ہدایت ترجمہ کرا حدیث پاک دا ترجمہ کرا کیوں سوچ کے پیر نے تیرے این کس لے کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلا تو ہے یاری صدیق اکبر نو غار صدیق اکبر نبی پاک نو لے کے غار تے پہنچے نے 560 میٹر 1660 میٹر غارِ سور بندا ہے 560 میٹر غارِ ہرا بندا ہے جدوں غارِ سور تے نبی پاک علیہ السلام نو لے کے پہنچے نال اللہ چوک کے تے ابو بکر لے کے گیا ہے عمر دا بھی صرف 3 سال فرق ہے ہوتے جا کے کہتے ہیں محبوب جی تسی تھک گئے ہو سبحان اللہ چوک کے ابو بکر لے کے گیا ہے تے جا کے کہندا پے محبوب جی تسی تھک گئے ہو میرا دل چاہتا ہے تسی آرام کرو میں پہرے دار بنا اے نہیں کہ حضور میں تھکیا آیا حضور میں تھکیا آیا ابو بکر فرماتے ہیں محبوب جی تسی آرام کرو میں پہرے دار بننا رات دے سوراخاں نو بند کرتا توجہ کرنا ذرا 2 سوراخ باقی رہ گئے نے تے نبی پاک علیہ السلام نو ابو بکر کہندے نے محبوب جی میں اپنی ایڑیاں رکھ دینا تسی آرام کرو یارو منظر تے سما کیسا ہوئے گا گود صدیق دیے رخ محمد کریم دائے چہرہ میرے مدنی کریم دائے تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک پشانی تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک پشانی اگر تکلیف نہ سمجھو تو میرے نال مل کے پڑھو پھر گل مکائیے تیرا نوری نوری سارے بولو ذرا ترجمہ مکائیے تیرا نوری نوری تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک پشانی اسا ڈھونڈے عالم سارا جبریل حمید دے جملے دا ترجمہ اسا ڈھونڈے عالم سارا تیرا ملیا نہ کوئی ثانی جڑا نوریاں دا سلطانے جڑا نوریاں دا سلطانے تیرے در دا او دربانے جڑا نوریاں دا سلطانے تیرے در دا او دربانے جان شمس نو بھلی پایا تیرے مکھ دے 2 رخ سارا تیرا نوری نوری مکھڑا تیری زاہا پاک پشانی صدیق اکبر نے عزت عظمت محمد فرمایا توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام عرضہ کرتے ہیں محبوب جی تسی آرام کرو گود ابو بکر صدیق دیے امام نے حجر مکی دا جملہ خدا دی قسم میرے سینے ٹھنڈ پیندی ہے جدوں میں جملہ بولنا بیان کرنا امام صاحب فرماتے ہیں ابو بکر دی گود دے اندر نبی پاک دا چہرہ مبارک ہے لگتا ہے فرماتے ہیں یفتح القرآن فی الریل فرماتے نے اج لگتا ہے ابو بکر دی گود دے اندر نبی پاک دا چہرہ مبارک انج لگتا ہے جویں ریل دے اندر قرآن کھلے آئے نبی پاک نے
अलैहिस्सलाम हराम करते पे ने। इधर काला नाग आया, उन्हें डंग मारने शुरू कीते। यार तेनू दसो जरा अरब दी पथरीली जमीन पत्थरां दा काला नाग है किन्ना जहरीला होएगा। अबू बकर दी एडी ते डंग मारदा है। अबू बकर बोलदे नहीं, रोंदे नहीं, इतनी वाबेला नहीं करते, आंसू जारी ने। अबू नबी पाक दे यार दे आंसू गिरे ने ते चेहरा मुस्तफा ते गिरे ने। मेरे पैगंबर बेदार होके फरमाते ने अबू बकर खैर ते है, अबू जी कोई चीज तकलीफ देंदी पई, डंग मारती पई है, इधर सुनना जरा। मेरे पैगंबर फरमाते ने अबू बकर किथे तकलीफ है। अबू बकर दी एडी ते काला नांग डंग मारता पिया है। नबी पाक अलैहि सलाम ने अपना बाबे दान लाया। अबू बकर फरमाते ने अल्लाह ने मेरियां दर्दां सारियां मुका दित्तियां। नबी पाक ने अल्लाह ओ साहबी और साथी अता फरमाया। तवज्जो करना जरा, 3 रातां गार दे अंदर ठहरे ने, 3 रातां गार दा मंदर, मेरी गोद नबी दा बिस्तर, ना भुलसा उमरां सारी, साडी अज़लां तो है यारी। तिरमिज़ी दी हदीस है पाके इतने अपनी आयशा सिद्दीका कह दो रज़ी अल्लाह, जागदे बैठो ना रज़ी अल्लाह ताला फरमादियां ने। मैं पूछा महबूब जी आसमान के तारे नजर आने, बड़ा मौसम बने जिन्हें आसमान के तारे ने एडियां भी किसी दियां नेकियां। मेरे दिल च ख्याल से हुजूर फरमान के अबू बकर दियां नेकियां, या फरमाते ने आयशा मेरे उम्र दियां नेकियां आसमान के तारियां दे बराबर। फरमादियां महबूब जी मेरे दिल से शायद मेरे बाबे दी होण। फरमाया आयशा तेरे बाप अबू बकर ने जिहड़ी मेरे घर जिहड़ी मेरे नाल एक रात बसर की थी, उस एक रात दी नेकियां आसमान दे तारियां नालों ज्यादा है। एवें अबू बकर दे ईमान ते शक करदे हो। अबू बकर दे ईमान तुहानू किने जज बनाया? हुजूर दी जमात मेरे नबी दे नाल रहे, जंगां कीतियां, मेरे पैगंबर दे नाल खाने खाते, हुजूर नूं हर वेले तकदे रहे, 5 नमाज़ां तहज्जुद, इशराक, चाश नमाज़ां पढ़न वाले, हुजूर अलैहि सलाम दे गुलाम, जंगां जाना कुर्बान करने वाले। तैनूं किने जज बनाए वे तू किसी सहाबी दे बारे गल करें? अल्लाह ने ऐवें नहीं कुरान विच क्या क़यामत वाले दिन तराजू लावांगा, जिदा ईमान सहाबा ना मैच कर गया वो पास, जिदा मैच ना कीता वो फेल। और हुणे हुणे मुहर्रम गुजरिया है, मैं दाद पेश करना साडे दारियां नूं बड़ा पुरअमन और कोई किसी किस्म का हादसा नहीं होया। इहदे पिछे साडे जिहड़े खुफिया इदारे ने, लॉ एनफोर्स एजेंसीज ने, उन्हां दी बड़ी काविश है, बड़ी मेहनत है। दिन रात एक करके उन्हें अमन चमन ना कोई किधरे नुकसान नहीं होया। और जिहड़े लोग ये हरकत करते हैं, जिहड़े लोग ये मुसलमानों च इंतशार करते हैं, भाई ये कित्थों दा इस्लाम भी तुसीं जा किसी मुसलमान कलमा को मार दो, या किसी नूं ये हक हासिल नहीं भाई वो इंतशार की गल करे, मुहब्बत की, प्यार की, जोड़न वाली गल करो, मिलान वाली गल करो, नफरत अदावत नूं खत्म करो, उम्मत वाहिदा बनो, एक अल्लाह और मुहम्मद करीम दे सच्चे ताबेदार बनो। इंशाअल्लाह दुनिया ते भी बेड़ा पार, आखिरत दे अंदर भी पार होए। कहो इंशाअल्लाह। सरकार मदीना जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल प्यार करन वालों तवज्जो करना दराओ। सिद्दीक़ अकबर नबी पाक अलैहि सलाम दे नाल जिहड़ी एक रात बसर कीती, आप फरमाते हैं आयशा तेरे बाबे दी रात दियां नेकियां आसमान दे तारियां नालों ज्यादा ने। फारूक आज़म फरमाया करते सन जदों दी मैं हदीस सुनी ते मैं नबी पाक मैं सिद्दीक़ अकबर नूं अर्ज़ करदा सा अबू बकर मेरी सारी जिंदगी दियां नेकियां दल है, मैनू वार दियां नेकियां दे दे। अल्लाह पाक ने सहाबा के अंदर इंज दा प्यार और मोहब्बत, आपस के अंदर एहतराम का रिश्ता बनाया सी। और नबी पाक अलैहि सलाम दी हदीस पाक सुनो जरा, मेरे पैगंबर ने अपनी जिंदगी
پاک دے اندر ہی ابو بکر نو اپنے مسلح تے کھڑا کیتا رب جاندا سی اللہ دے نبی نے ایک دلیل بنا دیتے آپ فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس آپ فرماتے نے ابو بکر نو کو امامت کروا دے عائشہ فرماتی نے میرا بابا رقیق القلب نرم دل دا بندہ ہے محبوب جی عمر نو کہہ دیو حفصہ دے پاتے عمر نو کہہ دیو آپ فرماتے نے مرو ابا بکر آپ فرماتے ہیں محمد تو بعد امامت کرائے گا عائشہ دا پاپا صدیق رضی اللہ تعالیٰ 17 مرتبہ نبی پاک علیہ السلام کی زندگی کے اندر نبی پاک نے اپنا مسلح ابو بکر نو دیتا ہے کہ نبی پاک دس کہنے میرے پاک خلافت بلا فصل ابو بکر صدیق دیے رضی اللہ تعالیٰ اور نبی پاک علیہ السلام نے پیار کرنا تو توجہ کرنا دراؤ کون صدیق اکبر ہے نبی پاک فرماتے ہیں جنہ بندیاں میرے دل نیکیاں کیتیاں نے میں سارے دا بدلہ چکا دیتا ہے ایکو ہستی باقی ہے ایکو شخصیت باقی ہے جدیاں نیکیاں دا بدلہ میں نہیں دے سکیا قیامت والے دن میرا رب بھی دے گا وہ ہستی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نبی پاک فرماتے ہیں قیامت والے دن ابو بکر دیاں نیکیاں دا بدلہ اللہ ہی دے گا میں تے دنیا تے بدلے چکا دیتے نے ابو بکر دیاں نیکیاں دا بدلہ میرا اللہ دینے کا یہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اگر میں قرآن پڑھا قرآن کے اندر محمد الرسول اللہ والذین معہو اللہ فرماتے محمد تے ابو بکر صدیق نے ایسے بھی ابو بکر نبی پاک محدثین نے لکھا والذین معہو تو مراد ابو بکر اشداء الکفار تو مراد عمر رحماء بینہم عثمان تراہم رکعن سجد یبتغون فضلا من اللہ یہ میرا حیدر قرار ہے اے ترتیب دیکھو محمد رسول اللہ تو بعد والذین نال ابو بکر نال کہہ دو رضی اللہ تعالیٰ لاٹھ لگے دو پھر کہہ دو علیہ السلام دا گاڑے گار صدیق اکبر رضی اللہ تعالیٰ آؤ پھر میں کل مقامہ محبت دکل سنامت دکل مقامہ ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو وچ غار دے پچایا نہ سب دا ڈنگ سکھایا پر یار نہیں جگایا میرے سونے نبی نو ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو ایک دلدار مل گیا میرے سونے نبی نو کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ اللہ پاک نے قرآن پاک نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ پاک فرماتے ہیں مبوجے جڑے تجھے جو تجھا توڑے نالے وہ کون ہے عائشہ دا بابا صدیق اذ یقول لصاحبہ جدو نبی پاک علیہ السلام اپنے ساتھی نو صدیق اکبر کہہ رہے ہیں اپنے یار نو آپس دے اندر کٹھے سن حضور لگتا ہے دشمن حملہ کروے تو نبی پاک نے فرمایا لا تحزن ان اللہ مانا اے نہیں کہ ان اللہ مائی اللہ میرے نال ہے فرمایا ابو بکر اللہ میرے بھی نال ہے اللہ تیرے بھی نال حضور نے اپنے آپ نو کدے بھی علیحدہ کیتا جاؤ قرآن پاک پڑھ لو حدیث پڑھ لو کوئی ایک حدیث لے کے آؤ یہ تے تذکرہ صحابہ ہوئے تے ابو بکر دا تذکرہ نہ اللہ صدیق نہ سچا پیار نصیب آمین اچھی آمین کہہ شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار